یہودی یا مشرک بادشاہ رہندا سی تے او بادشاہ اپنے نال ایک جادوگر نو رکھدا سی او دا اگلا جادوگر ہو گیا بڈھا تے کہن لگیا مینوں کوئی نوجوان منڈا دے جنوں میں اپنے جادو سکھاواں تاکہ تیری بادشاہی اگاں چلدی رہے تے تیرے نیانیاں دی بھی چلدی رہے تے اپنی یاری یعنی جادوگر دی تے کافر بادشاہ دی یاری چلدی رہے لہذا او دے واسطے اونے نوجوان ایک منڈا چگیا آدے وزیر دا تے چگ کے اونے آکھیا بھئی ایس نیانے نو تو اپنا جادو سکھا تاکہ اے میرے نال رہے پیا جس لے اس وزیر دے منڈے نو اونے او ہن رہندا سی اے نجران دے نال ایک وسطی وچ او وسطی وچ جتھے او جادوگر دی رہائش سی اوتھے اس نے اونوں بھیجنا کرنا روزانہ وزیر دا منڈا شہر وچوں نکلنا وسطی جانا تے درمیان دے وچ فیمون نامی ایک عیسیٰ پاک دا دین رکھن والا حق حقیقت دا عالم تے صوفی درویش آ کے وچکار بہ گیا ادھر شہر ادھر پنڈ وزیر دا منڈا جاوے جادوگر کولے تے درمیان راہ وچ فیمون نامی ایک اللہ دے ولی نے آن کے ڈیرا پا لیا جیسے لے انہیں فیمون نامی رب دے ولی نے ڈیرا آن کے لایا اے نوجوان اپنے گھر وچوں نکلیا انہیں ویکھیا رب دی عبادت کردے ہویا جنے نو لنگ گیا جا کے ویکھیا جادوگر نو اودے کولوں ول سکھدا رہیا واپس آیا انہیں پھر ویکھیا تے بابا اسی حال وچ رب دی عبادت وچ مصروف جیسے نوجوان گزریا ہے انہیں نظر ماری رب العالمین دی عبادت کردے پئے انہوں بابا پسند آیا اگلے دیال لنگن لگیا انہیں بابے نال سلام دعا لائی جھٹ لیٹ ہو گئی جدوں جادوگر کولے دیر نال پہنچیا وے اونے اونوں جھڑکیا ماریا کٹیا کہن لگیا نا مرادا لیٹ کیوں آیا جیسے لے ان ادھروں ٹریا واپس تے پھر آن بابے کولے بیٹھے لیٹ ہو گئی گھر جان لگے آگوں وزیر کٹیا پتر نو تو کیوں لیٹ آئے گھر اگے جلدی آؤں سن لیٹ آئے واپسی اگلے دیار آیا پھر بابے نال یاری جو پیسی صوفی درویش دے نال یاری جو پیسی ایوئی منن والا سی جو پاپا دین دین والا ہے اج دے مرزے جیل میں ارگا شیطان نہیں سی بلکہ صاحب ایمان بنن لگ پیا سی آن کے بابے نو کہن لگیا ہے عرض کردا ہے سونےو ادھروں ابا ماردا ہے لیٹ جانا ادھروں جادوگر ماردا ہے لیٹ جانا مینوں دسو کیا کراں اونے آکھیا بہانہ مار لیا کر جدوں ابا پوچھے تے آکھی جادوگر دے کولے لیٹ ہو گئی جے ادھرلا پوچھے تے آکھی ابے کولے لیٹ ہو گئی لہذا اس بہانے نال چلو بیندا رہیا کر او جاندیاں وی اوندیاں وی اسی طرح نال بابے کولے بیندا رہیا خدا دے دین دی تعلیم لیندا رہیا وے حتیٰ کہ رب دے دین دی تعلیم لیندا لیندا او جناب عالی اس مقام نو پہنچیا ہے بابے نو کہن لگیا بابا میں تے ہن چیخ پکار کر کے ساریاں دے سامنے اسلام دا اعلان کرن لگیا بابا کہن لگیا حل رک جا حال کمزور ہے اپنے نال ہوتے ہے کوئی نہیں بادشاہ ظالم کافر او دے دین دے خلاف جدوں گل ہوے گی اونے فوراً سزاواں تے اتر آونا ہے او کہن لگا بابا اج کر تو مینوں پروردگار دا اسم اعظم دس دے رب العالمین دا او نام مبارک دس دے جدی برکت دے نال مولا سونا ساڈی حفاظت فرماوے بابا کہن لگا پترا صبر کر حالے صبر کر لیکن نوجوان وچ جذبہ ایمانی نوجوان دے وچ اسلام دی محبت نوجوان دے وچ رب العالمین دے نام تے قربان ہونے دا جذبہ اینا سی او کہن لگا اچھا استاد پھر میں آپ ہی کوئی نہ کوئی گل کرنا وا انہیں رب العالمین دے جتنے اسماء گرامی اپنے استاد دے کولوں سکھے سن انہیں سارے نو لکھیا کاغذ دے اوتے یا کسے چمڑے دے اوتے لکھ کے انہیں تیر دے نال بن کے ایک تھاں تے اگ بالی اگ بال کے تے تیر لیا کے نشانہ مارے تے اگ دے وچ سٹ دے اگ دے وچ سٹ دے وے جڑا اسم اعظم والا تیر سی
وہ اچھلیا تے اگ وچوں باہر جا پیا ہے انہیں چکیا تے رب تعالی دا نام مبارک پڑھیا انہیں نام مبارک پڑھ کے پکایا ہے واپس استاد کولے آ گیا کہنے لگیا استاد تو تے نہیں سے دستا لیکن مینوں پروردگار دی طرفوں خبر ہو گئی ہے رب دا نام اسم اعظم مل گیا وے انہیں آکھیا دس کیڑا رب العالمین دا نام ہے انہیں اگوں جواب دیتا استاد اے رب دا نام ہے آکھے کیویں پتہ لگیا انہیں اپنی ساری حال احوال سنائی اگوں استاد نو استاد شاگرد نو کہن لگیا ہے کہندا او پترا تو میرے تو لگ گیا میرے تو شان اونچا ہو گیا ہے لہذا مینوں لگدا ہے پروردگار دا تیرے اوتے امتحان آون والا ہی ہن تو صابر روی صبر کرن والا روی تے ثابت قدم روی کیونکہ جس لے بندہ پروردگار دے راستے وچ نکل جاندا ہے پروردگار پھر امتحان لے کے اپنے بندیاں نو آزماوندا ہے جدوں مولا سونا آزمائش کردا ہے اس لے جڑا صبر نال ثابت قدم رہے مولا سونا اس نو ہی کامیاب فرماوندا ہے لہذا ہن صبر کرنا ہی جدوں او نوجوان انہیں پروردگار دا اسم اعظم لیا تے ٹر آیا ہے اب ٹردا جس لے گھر آیا ہے اس نے ایک وزیر جڑا اکھاں تو انا ہو گیا سی او جناب انا تو اکھاں تو نبینا سی معذور سی وزیر نبینا معذور وہ اپنی اکھاں واسطے معالج تے حکیم بلاون لیا سی لوکی مل کے جا رہے سن وہ نوجوان کھڑا پوچھدا ہے کہندا ہے دسو کدھر چلے جے کہن لگے وزیر دا علاج کرنا ہے انہاں آکھیا کرو تسی اپنا علاج مینوں وی نالے لے چلو میں بھی کوئی ٹوٹکا لاواں گا جس لے سارے حکیم لاجواب ہو گئے اس نے نوجوان کھڑا ہو جائے کہن لگیا اے وزیر اگر جڑا دین تینوں میں آکھاں تو او قبول کر جاویں میں تینوں پھوکا ماراں گا پروردگار اکھاں دے چھوڑے مولا سونے دی بارگاہ اس لے نوجوان انہیں جذبہ ایمانی دے نال اسلام دی خدمت دی غرض نال وزیر نو آکھیا میں اسلام دی دعوت دیواں گا اسلام قبول کر لے کہن لگا اگر تو مینوں اکھاں دے دے اگر تو مینوں اکھاں لے دے رب دی بارگاہ وچوں میں ضرور تیرا دین اسلام قبول کر لواں گا جدوں اس نوجوان نے سنیا وعدہ ہو گیا ساریاں دے سامنے ادوں وزیر او دے جناب اکھاں تے ہاتھ پھیردا ہے پاک نبی عیسیٰ دے اے معجزات وچوں معجزہ سی آپ کوڑیاں نو شفا تے اندھیاں نو بینائی دیندے سن آپ دی اس برکت معجزے دی برکت نال رب اس ولی نو کرامت دتی او مرزا سورا صحیح مسلم وچ روایت ہے ولی کرامت لکھاوندا ہے نبی معجزہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب پیرا مرشد خواجہ محمد شفیع لجپال اور سنگیا او نوجوان جیسے لے کو دیاں اکھاں تے ہاتھ پھیرے تے اسم اعظم پڑھ کے پھونک مارے آوے مولا سونے نے بنائی عطا فرما دیتی جدوں وزیر ویکھن والا ہو گیا او ٹریا تے بادشاہ کولے بادشاہ ویکھیا ہوئے کل تک تے انا سے اج اکھاں لے کے کتھوں آیا کی ماجرا بنے آئی او کہن لگیا مینوں میرے مولا سونے نے اکھاں دتیاں نے او کہن لگیا میں تیرا رب ہاں کیا میں تینوں اکھاں دتیاں نے اگوں کہن لگیا نا نا تو نہیں بلکہ تیرے میرے رب وحدہ کہنے لگیا کہ میرے سوا بھی کوئی رب بنا لیا کہنے لگیا ہاں اصل تے او ہوئی حقیقی مالک کہنے لگیا اے والیاں گلاں تینوں اے والیاں پوڑیاں کنے چڑھائیاں نے اے والیاں گلاں تینوں کنے سکھائیاں نے جا اس نو لے کے آ ہن اس لے وزیر نے نام لیا اس وزیر دے منڈے دا جڑا جادوگری سکھن جاندا سی رستے وچ فیمون ولی ملیا سی او وزیر گویا کہ دسن لگیا ہے
دسدا ہے تے نال اپنی استقامت نو ظاہر کر دے بادشاہ کہندا اسلام اے چھڈ جڑیاں گلاں سکھے آیا نہیں تے قتل کرا دیاں وزیر کہن لگیا ہن جو کرنا ہی کر لے کیونکہ زے زبان کلمہ ہر کوئی پڑھدا دل دا پڑھیدا کوئی جتھے کلمہ یارو دل دا پڑھیے پڑھیے جتھے کلمہ دل دا پڑھیے زبان ہلے نہ دھوئی دل دا کلمہ عارف جان کی جانن یاری گلوئی ایک کلمہ او مینوں پیر پڑھایا پڑھایا ایک کلمہ مینوں پیر پڑھایا تے میں تاں سہاگا ہوئی اللہ محمد چار یار حاجی خواجہ خطب فرید علماء حق اہل سنت اے درویش سونیا جدوں وزیر بادشاہ دے سامنے بولیا کہن لگیا اے کلمہ تے مینوں اس نوجوان پیر نے پڑھایا ہے جدوں اونوں بلایا گیا وے وہ نوجوان سامنے آیا ہے بادشاہ کہن لگیا تینوں سکھن واسطے بھیجیا سی جادو اگر تو سکھ گیا ہے تے اپنے جادو نال ایدیاں اکھاں ٹھیک کر دتیاں ہی جے جادو نال تو اکھاں ٹھیک کر دتیاں نہیں تے مینوں وی دس تاکہ تو کامل با جادوگر بن گیا ہے میں تینوں اپنے قرب وچ جگہ دیواں اگوں نوجوان جواب دیندا ہے کہن لگیا ہے بادشاہ تو تے جاہل ہے میں جادو نال اکھاں نہیں دتیاں بلکہ مولا سونے دے نام دی برکت نال کہن لگیا دس پھر تیرا دین کیڑا ہے وہ کہن لگیا میرا دین اوے حضرت عیسیٰ نبی پاک والا اس دین دا میں داعی ہاں لگیا تینوں کنے دیتا ہے چونکہ استاد روکدا سی منع کردا سی منع کردا سی تاں کر کے خیال آیا ہے ماتا استاد نو تکلیف نہ دے لیکن کوئی کہن لگیا نہیں تو آدھے استاد دا نام دس تاکہ او دے کولوں ہی اساں دین دی معلومات لے سکیے انہیں نوجوان نام دس بیٹھا جدوں نام دسیا خدا دے ولی دا ہن او رب دا ولی بادشاہ اونوں بھی پکڑا لیا ہے تے نال وزیر نو بھی پکڑا لیا وے پکڑوا کے او کہن لگیا پہلے اس نوجوان نو قتل کراں گا پھر نال تانوں ساریاں نو میں قتل کر دینا ہے جس لے اے ماجرا بنیا ہے ہن اسے لے اونے نوجوان نو
قتل کرنا او تلوار چلاؤ دے اگو نوجوان او اسم اعظم پڑھدا ہے اسم اعظم دی برکت نال تلوار جتھوں چاندی ہے گزر جاندی ہے اونوں خراش بھی نہیں آؤندی او کہن لگیا اے تلوار نال جے نہیں مردا اینو لے جاؤ او فلانے پہاڑ دی چوٹی تے لے جاؤ اوتھوں جا کے تھلے دھکا دے دے اوتھے لے گئے فوجی نال اوتے لے جا کے انہاں نے بن کے سٹ چھڑیا ہے تھلے آئے او پہاڑ ٹوٹ گیا وے خراش بھی نہیں آئی تے نال دے پہاڑ تے زلزلہ آیا ہے نال دے ڈگے نے انہاں دی ہڈی گوڈی بھی نہیں ملدی او سارے دے سارے قتل ہو گئے کھلیا پھر بادشاہ دی کچاری کہن لگیا میں اسلام والا تو قتل نہیں کر سکدا او کہن لگیا اپنے فوجیاں انج کرو تساں لو بیڑا بیڑے اوتے سوار ہو کے بنو لے جاؤ اینو سمندر وچ غرق کر دیو جتھوں سب تو ڈونگا پانی ہوے اس تھاں تے سٹ دیا جے جسے لے گئے انہاں لے جا کے سمندر دیاں گہرائیاں وچ لے جا بن کے سٹیا ہے پروردگار سمندر وچ طوفان بھیجیا وے اس میں آدم دی برکت نال اس طوفان دے وچ اے بیڑی والے فوجی سارے مر گئے تے طوفان دی چھال نال جوان پھر بار کنارے رب دی شان قدرت کا اظہار کرنے واسطے او جوان پھر ٹریا تے بادشاہ دی کچاری وچ آیا ہے او کہن لگیا اے بادشاہ میں تیرے کولوں اتنی دیر نہیں مر سکدا جتنی دیر تک میں جویں طریقہ دساں جے تو اوویں نہ مارے میں نہیں مرنا سارے لوگ شہر والے نجران علاقے دے لوگ انہاں ویکھیا کیا نوجوان ایڈا تکڑا انہیں جیڑی گل کیتی ہے ہر گل سچی انہیں پہاڑ کو سٹیا ہو نہیں مریا انہیں سمندر سٹیا ہو نہیں مریا انہیں تلواراں ماریاں نہیں مریا اس آکھے میرے رب دا نام لے اسلے ساری بادشاہی او گونج اٹھی او بادشاہی وچ کلمۃ اللہ دی آواز آئی عیسیٰ پاک نبی دے دین تے قائم ہون دی آواز آ گئی او کہن لگے اساں وی اس نوجوان دے رب تے ایمان لیاونے او جس پاک وحدہ لا شریک مولا سونے دے نام دے اتے اے جوان بادشاہ تے غالب آیا ہے اساں اس دے اتے ایمان لے آوندا بس جسے بادشاہی ہر پاسے پکار اٹھی بادشاہ نو غصہ آیا انہیں اپنی فوجاں لے لیاں لوکاں نو گھراؤ وچ لے لیا انہیں خندق کھدوائی توجہ میرے ال انہاں خندق کافر بادشاہ نے کھدوا دیتی کہن لگیا اس خندق دے وچ لکڑیاں پاؤ لکڑیاں پا کے جلاؤ جدوں خندق کھود کے لکڑیاں نال بھر کے اس نو جلا کے انگارے انگارے کر دیتے نے جیسے لے آتش فشاں بن گیا اس خندق دے اندر اگ دے شولے نکلن لگ پے نے اس ویلے انہاں جڑے جتنے مسلمان ہوئے سن تقریباً 20,000 دی تعداد ابن کثیر نے لکھی ہے 20,000 مسلمان جڑا عیسائی اسے موجود سی او 20,000 جوان جیسے لے خندق تے لیان کھڑا کیتا ہے کھڑا کر کے کہن لگیا یا تے وحدہ لا شریک دا دین چھوڑو یا پھر خندق چھوڑ دے آگا اس لئے سارے وہ ایمان والے لوگ انہاں کیا سا خندق ڈگنا گوارا ڈگنا کی خود چھال مارنا گوارا کرنے لیکن تیرے آنکھیں لگ کے اسلام چھڑنا گوارا ایک بی بی جن نے سجایا بال چکیا سی ایمان لے آئی بال نو سینے نال لایا ہے جس لے خندق تے آئی نا کہ تے قلعے دی دیوار تے کھڑی سی تھلے خندق تے اگ ہی اگ جس لے انہیں ویکھی اوندا دل بچے دی وجہ نال رکیا دل آکھیا نکا جیا بال
وہ بال سجایا بال بولیا اما گھبرا نہیں تو حق تے ہے چھال مار اے جڑی نظر آوندی پئی ائی نہ اے دے وچ تینوں تکلیف ہونی ہے نہ آخرت وچ جہنم دی اگ نال تکلیف ہونی 20,000 مسلماناں نوں اکو وارا اس بادشاہ نے اس خندق وچ رب دے ولیاں نوں شہید کر دتا اس دے باوجود رب کی فرماوندا پیا امام حسن بصری فرماوندے نے جڑے لفظ نے نا ثم لم يتوبوا پھر اس نے توبہ نہ کی توبہ نہ کی مطلب ہے خدا تعالی نے 20,000 مسلماناں نوں قتل کرن تو بعد بھی او دے واسطے توبہ دا در کھلا رکھیا سی کہ توبہ کر لیندا قریب رب معاف فرما دے